کو پکارا نہیں۔ 18 ذی الحج کے حوالے نال جناب نو دو شعر سنانا چاہنا۔ پاک رسول نے جڑا پرانا نے ممبر بنا کے مولا علی دا ہاتھ نپ کے اعلان کیتا سی، وہ جناب نو دو شعر سنانا چاہنا۔ جس نے مولا علی کو پکارا نہیں، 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 اس کا دنیا میں کوئی سہارا نہیں، اس کا دنیا میں کوئی سہارا نہیں، جس نے مولا علی کو پکارا نہیں۔ بلند صلوات۔ خم پہ ممبر بنا کر یہ بولے نبی، پاک رسول نے مولا علی علیہ السلام دا پلانے دا ممبر بنا کے جڑا اعلان کیتا ہے جناب دا تک پہچانا چاہنا۔ خم پہ ممبر بنا کر یہ بولے نبی، خم پہ ممبر بنا کر یہ بولے نبی، خم پہ ممبر بنا کر یہ بولے نبی، جو علی کا نہیں وہ ہمارا نہیں، جو علی کا نہیں وہ ہمارا نہیں۔ صلوات۔ ابتدائی مجلس سے بلند آواز نہ صلوات سارے پڑھو۔ ہاں او حلالی سڑاون ڈاکدار نہیں، جیند دل وچ علی دی ولا کوئی نہیں، او حلالی سڑاون ڈاکدار نہیں، جیند دل وچ علی دی ولا کوئی نہیں، او حلالی سڑاون ڈاکدار نہیں، جیند دل وچ علی دی ولا کوئی نہیں، او حلالی سڑاون ڈاکدار نہیں، جیند دل وچ علی دی ولا کوئی نہیں۔ صلوات۔ او حلالی سڑاون ڈاکدار نہیں، جیند دل وچ علی دی ولا کوئی نہیں، او حلالی سڑاون ڈاکدار نہیں، جیند دل وچ علی دی ولا کوئی نہیں، جے علی دے برابر تو کمی کرے والحرامی جو گلا کوئی نہیں۔ حیدری او حلالی سڑاون ڈاکدار نہیں، جیند دل وچ علی دی ولا کوئی نہیں، او حلالی سڑاون ڈاکدار نہیں، جیند دل وچ علی دی ولا کوئی نہیں۔ پڑھو صلوات۔ تو جو ہر سال کعبے دا حج ونج کرے، اپنے کیتے گناواں دا کج ونج کرے، تو جو ہر سال کعبے دا حج ونج کرے، اپنے کیتے گناواں دا کج ونج کرے، جے علی نال ویرئی
نہیں تے سن حاجیا خالی چکر مرے دیں سلا کوئی نہیں. بس فضائل حصہ ہو گیا تو برا کان ایک بند سید ممبر دے ماں ناظم سن میرے آلے پاسے بیکھے بی بی آلی امان آلی اللہ کوفے وج تو یا منت کنیج تلاوے میرے بالاں دا سن چھوٹا ہے وہ ولے جلدی ڈیر نہ لاوے او میرا چھوٹا پتر رات کو ڈردا کو اپنے کول سماوے رکھے یاد پیو ابراہیم دا میں کو عید تے پتر ملاوے. اللہ لعنت اللہ قوم ظالمین. گزارش کروں گا وکیل آل محمد جناب بابا سید باقر علی شاہ صاحب